کرنٹ موجود ہوئے. ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اذ قالت رب ابن لی. ایمان دیا مثالاں دیندا ہے. عورت حضرت آسیہ جہے ویلے آسیہ نو ایمان نصیب ہویا ہے. ایمان قبول کرنا سوکھا ہے پر او دی حفاظت کرنی اوکھی ہے. اس واسطے نصیب تو ہو گیا ہے. ایک او کگھی دیون والی نوکر دے ذریعے ایمان تا نصیب ہو گیا ہے. مگر اگاں ہن انج جفا ماری پئی ایمان نو تے خدائی بھی گئی, ساری وفائی بھی گئی, کھٹڑے تے چار پائی بھی گئی, جوانی دی ازمائی بھی گئی, شاہی بھی گئی, ہر شے نو لت ماری کھلیے. اپنے اللہ نو دی اللہ سائیاں اپنی تقدیر نو آکھ جتنا زور لاونا سلا لوے. جے میری ازمائش کرنی ہے یا تا ان ڈٹھیاں نال یاری لگے نہ ہا, جے کر لگ گئی ہے ہن میرے وجود دی تار تار تا ہو وئی سی مگر ایمان دا کرنٹ میں ضائع نہیں ہونا. اس واسطے نتیجہ نکلے خدا مشہور ہے فرعون تے خدا دی بیوی مشہور ہے حضرت آسیہ. مگر جڑے ویلے ایمان دی دولت نصیب ہو گئی ہے اس نو پتہ لگا ہے انہیں پتہ جو گھر آیا ہے اپنی عادت دے مطابق آدھا ہے کھانا لے آؤ. اگوں حضرت آسیہ دیے ہاں کھانا کیا ادو تو خدا آئے تے ادو کھانے منگدا ہے. منہ تویک بوتھی تویک وڈے خدا بنے ہوئے دی او وجو جہان دیا. ہون توڑی مخلوق نوی انا کیتا ہی میری اکھی چی دھوڑ سٹیائی. ہائے ہائے میں تا چاندیاں میرے اتے اتنے مسائب آویں جو پچھلے گناہ میرے معاف ہو ونجن ورچڑ ہو ونجن میرا معاملہ تے میرے اللہ دا. فرعون دا خبردار خبردار مت کہیں دوے خدا دا نہ لے ہوئی. اس ویلے آتی خبردار مت کہ میرے خدا دے بارے دے اندر کوئی لفظ پہ آکھیں رب اللہ الذی لا یخفی علیہ شیء فی الارض ولا فی السماء. میرا ترب او ہے جیندے کو لکیا چھپیا راز میرا یا کہیں دا کوئی نہیں. ہر شاید اتے نظراں اس دیاں تے تو وجوا تینوں تا کت دے پرلے پاسے دا پتہ بھی نہیں کہ روٹی کھاون میری جڑی کھاون والا مقام ہے او پکی ہے روٹی کے نہیں. تو کیویں خدائی دے دعوے کر سکدا ہے کہ آسیہ تینوں ہو کے گیا ہے. آسیہ دیے پتہ مینوں کوئی نہیں کہ ہو گیا ہے کیونکہ میں ویکھ کے تا نہیں یاریاں لائیاں اساں وی ان ڈٹھے سودے کیتے کھلے آئے پر ہن دل چ پھب گیا ہے 360 جوڑ دا سپرنگ جتنا بھی ہے سارے دے سارے چ کھپ گیا ہے میرے ان ڈٹھے اللہ دا مقام. ہن میرا جوڑ جوڑ تا جدا ہو سکدا ہے. ایمان دی دولت کدے نصیب ہوئی تے ول جدا نہیں ہونی. اخیری اس نو حکم دیندا ہے اے فاخرہ لباس بادشاہاں والا لہا دے. فوراً لہا دیندیے لہندی ویلے آتی ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ. وت پرانے ٹاٹو دے گل پویندا ہے پاویں لگ دیے تاوی بسم اللہ بسم اللہ. وت بوکر ہاتھ وچ دیندا ہے تے آدا گلیاں وچ بہاری دے. وزیراں آکھیا ہے جے تڑی اینو تکلیفاں نہ دیسیں اپنی عزت دا درد اس نو نہیں آونا او تڑی تیرا دعویٰ تسلیم نہ کرے سی. اینو ذلیل کر تاکہ ذلت تو ڈر کے تیری خدائی
مائی دا دعویٰ من لوے مائی صاحبہ بوکر ہاتھ چ کر کے بہاری گلیاں چاہتی ہے ٹردی ودیا تھی بسم اللہ لا الہ الا اللہ بسم اللہ لا الہ الا اللہ برکت تیری لا الہ الا اللہ نصرت تہدی لا الہ الا اللہ رحمت تیری لا الہ الا اللہ مدحتاں میں تو لا الہ الا اللہ امیداں تجھ تے لا الہ الا اللہ آساں تیریاں لا الہ الا اللہ بولا مارے لا الہ الا اللہ وسدے اجاڑے لا الہ الا اللہ اجڑے وساویں لا الہ الا اللہ جلار اٹھیندی ہے مائی صاحبہ کلیے لا الہ الا اللہ کھن والی مگر جو دل سے نکلتی ہے سر رکھتی ہے اللہ اس مائی مظلومہ دا آواز چاہ کے سارے شہر دے اندر 36,000 دی آبادی چ پھیلا دیتا ہے او وزیر دیاں دھیاں امیراں دیاں لڑکیاں دو شیزائیں بیگانیاں ساریاں دی ساریاں آواز سن کے آندا کڑکار پے ویندا کداں تو چڑھ کے ویدیاں فاخرہ لباس لہا کے ون کے پرانے ٹاٹ اپنے گل گھت کے انہیں بہاریاں تج کر کے دیواراں تو چھال مار کے آدیاں جے سانو خوشی دے ٹائم تے تو امام بن کے رہی ہیں تا غمی دے اندر بھی اسا تیری قیادت تے ترنا اگے ایک مائی ودیا دی لا الہ الا اللہ بات 36,000 مائی پیچھو لگی ہوئی ہے او بھی نالا دی لا الہ الا اللہ او آندا ہے او دا وزیر آ کے اے یک نہ شد دو شد اگے تو تے کم ود گیا ہے مگر انہاں بے ایماناں نو پتہ کوئی نہیں سارے دنیا دے بھامبڑ تا مسم سکدن اروڑیاں نو اگ لگی تا مسم سکدی ہے چوہے تا مسم سکدن چیخے تا مسم سکدن خندقاں تا مسم سکدیاں پر دل چنگاری توحید دی لگی ہوئی اللہ دل دے اندر چنگاری جے ایمان دی لگ جاوے اے دنیا نو تا ساڑ دیندی اے کدے آپ بجھدی ہوندی نہیں نتیجہ کے نکلیا انہوں نے اخیری عورتاں اپنیاں نو واپس لائے گئے سختی نال لائے گئے ہن او کردا انج وزیر اس نو مشورہ دین یہ ٹاٹ پرانے بھی لہا کے اینو پتھر تپدے پتھراں تے لٹا کے تپدی ریت تے لٹا کے سینے تے پتھر کٹا 20 سپاہی کھڑے کر جڑے دے وجود دے چھوڑے لا لوین اتو نازک بدنے دا چھل لوین اینو پتہ لگے کہ ایمان کیویں ہوندا ہے مگر انہاں موزیاں الو دے پٹھیاں نو پتہ کوئی نہیں ایمان جداں دل وچ رچ ونجے ٹھکانہ بنا ونجے کھوب ونجے وج ونجے پج ونجے چھک ونجے پھب ونجے رچ ونجے سارے وجود دے انگ انگ وچ وت جان تا جواب دے ویندی ہے مگر ایمان اپنا ٹھکانہ چھوڑن واسطے تیار نہیں ہوندا انہاں ظلم و ستم دے بن بندے اس واسطے بالکل کپڑے تے ٹاٹ بھی اتار دیتے وجود تو نازک بدن اللہ پاک دے فرشتے آدن اللہ جڑے اللہ تیرے پیچھے جڑے لٹے ونجن انہاں نال انجے کریندا ہونا ہے تو انہوں تسلی بھی کوئی نہیں پیا دیندا عورت مانو ہو کے صرف نازک ہو کے تیرے پیچھے سارا کچھ ہوندا پیا ہے تے تو بھی کئی گل نہیں پیا کریندا اللہ فرماندا نوریو تانوں اس رات دا پتہ کوئی نہیں اللہ
بشر خاکی تے میرے درمیان جڑے راز ہوندے تانوں اس راز دا پتہ کوئی نہیں. نوری تے ہو تساں مگر تانوں اے دا شعور نہیں. وچے وچے گھنڈی چلدی ہے, وچے وچے کرنٹ چلدا ہے, وچے وچے تاراں چلدیاں, وچے وچے گیس چلدا ہے, وچے وچے شوٹنگ ہوندی ہے, وچے وچے بندے تے میرے درمیان ایمان دے کرنٹ چلدے. او فرشتیو تانوں تا پتہ بھی نہیں لگدا کہ بندے دے ایمان دا کرنٹ کتھوں توڑی ترقی کر گیا. سبحان اللہ سبحان اللہ. کئی سمجھ آتی پئی نے؟ کداں ہی بھول کے بھی نہ آکھیا ہے جو نبی نور ہوندا ہے, کیوں جو آکھن والا پکا سور ہوندا ہے. نور غلام بن سکدا ہے, بشر دا سردار نہیں بن سکتا. اللہ اللہ. توجہ ہے او میں ادھر ویکھو ساوی پگڑی والیا دسے سانچ روشنی تک ہوئی کھلی نور دی. اللہ پاک اس دے وچ یہ آکھیا ہے کہ اللہ دی طرفوں ایک نور آیا ہے. کیڑا نور؟ و کتاب مبین, یعنی اللہ دی کتاب کھلم کھلی آئی ہے. اصل نور قرآن پاک ہے. اچھا جی توجہ ہے. انہاں جڑے ویلے لٹایا ہے سینے پتھر کٹایا ہے تے 20 آدمیاں نو چھمکاں ہاتھ وچ دے کے انہاں آکھیا اینو مارو. صنف نازک بدن دے چھوڑے پٹیویں تے رتوں دے فرناٹے وجن. اپنے آپ تینوں جان دا تما لگ سی, ایمان دا دعویٰ چھڑ دے سی, مگر اللہ کریم آدھا ہے میں اپنی اتو ٹیپ ریکارڈ لائی ہوئی کہ جہڑا کلمہ مائی بولے سی مینوں ایڈا پیارا لگنا ہے کہ او دا قرآن بنا کے قصہ پورا محمد تے نازل کر دے سا قرآن پاک دے اندر. اللہ دا کرنا ایسا ہوندا ہے. لٹا دتا گیا ہے مائی نو, گل گل تے پئی کر دیے بسم اللہ لا الہ الا اللہ. اللہ مینوں پتہ ہے جیڑا کچھ ہوندا پیا تو کریندا پیا ہے. توجہ ہے. یہ وڈی اوپری گل ہے. بیٹھے ہوئے بندے دے سر چ کوئی آ کے ڈانگ چ مارے نہ تے مڑ اگو بہ کے معافی چ منگے تائیں وہ بندہ سارے یاتی ادو تے اعتبار نہ کرے سی. تے بندے تے خدا دا کوئی تعلق عجیب ہے. بندے نو اے بھی پتہ ہے کہ جیڑا دکھ پیا دیندا کون ہے, چھمکا مریندا پیا کون ہے, تے واتوی ایمان دے کرنٹ نو قابو کر کے آدھا ہے جے دکھ ہٹاونا ہے تائی اس سے ہٹاونا ہے, اور کوئی نہیں ہٹا سکتا. بس درخواست دے سی تائی کئی نو اللہ ہو. بس دکھ کیوں دیتا ہے اللہ پاک؟ اللہ دا جے دکھ نہ دیواں ہاں تا تیرا رنگ نکلے ہاں, وہ تیری قیمت ودھاون واسطے دکھ پیا دینا. سنارے نو کیا کیا پاسے والا سونا ہے تے اینو کٹھالی چ گھت کے بیٹھا گلینا ہے. اس آخیا یار یہ شک تو کوئی نہیں, پر اتوں والی دھوڑ ہی لے وئی سی تے اصل رنگ ہی نکل سی جو قیمت اگے تو وت وئی سی. اللہ فرماندا ہے مومن ہے تا پاسے والا سونا, اینو کٹھالی چ تائیں چ گھتے نہ جو باہر والی دھوڑ شوڑ ہی لے ونجے, وچوں دا اصل ایمان دا رنگ نکلے تے قیمت دی عرش تو بھی زیادہ ہوے. عرش دی اتنی قیمت نہ ہوے جتنی اس مومن دی قیمت بن جائے. اللہ اللہ کریم فرماندے جڑے ویلے انہاں مارنا شروع کیتا ہے, مارنا 20 بندے مارنا شروع کرتا, مار مار کے اخیری ابتدا وچ تے پریشان ہوئی ہے بی بی, کرسی پا کے بیٹھا فرعون, تماشا ویکھدا حضرت آسیہ دا. پہلے پہلے تا پریشان ہوئیے, تھوڑی دیر گزریے تا اس ویلے ویکھدا فرعون جویں جویں چھمکا لگدیاں انہیں مائی آسیہ ہسنا شروع کر دیندی. وہ حیران ہویا, انہاں نے دسیا وہ اینو کی ہو گیا ہی نہیں. پہلے مریندے رہے مائی صاحبہ روندی رہی, روندی بھی رہی تے ایک کلمہ بھی آتی رہی.
مگر کچھ عرصے دے بعد مارن والے مار مار کے تھک پوین، مگر مائی آسیہ ہسنا شروع کر دے۔ فرعون آکھیا ہٹ جاؤ محلن، مینوں پچھن دیو اس آسیہ کولوں، یہ تا یک نہ شد دو شد بلکہ ترائے شد، یہ تا الٹا ہسنا شروع کر دیندی ہے۔ پوچھیا سامنے آ کے آسیہ کے گل ہے جداں تیرے وجود تے لگدیاں چمکاں، بجائے رون دے الٹا ہسنا شروع کر دینی۔ آتیو وجو نا شکرا کم ذات بے حیا، او سائیاں سامنا او کھا کے اللہ دا اللہ نو بھوکن والیا۔ میں تینوں دساں اگے میں ان ڈٹھے اللہ دے عشق دے اندر کچی تاں مینوں اپنے وجود تے درد محسوس ہوندا، میں روندی تے جویں جویں ایمان دی بھٹی دے اندر میں کٹھن ہوندی گئیاں، جویں پکدی گئیاں کندن ہو گئیاں۔ ہن اے نتیجہ ہے جڑے ویلے تیرے سپاہی مینوں مارن لگ دین، جے میں اتا ویکھدیاں اتو پردے جلال دے ہٹ ویندن، ایدیاں سونیاں شکلاں، ایڈے سونے محل، ایڈے لال تے جواہرات دیاں جڑیاں کچاریاں مینوں معلوم ہوندیاں، میں انہاں دے خیال وچ لگ ویندیاں، مینوں اپنے وجود تے پون والیاں چمکاں دا پتہ وی کوئی۔ میرا تعاون کرن والا کون ہے؟ رل کے میرے نال گٹھڑی چواون والا کون ہے؟ مصیبتاں دیندا بھی آپ ہے مگر رل کے گٹھڑی چویندا بھی آپ ہے، مصیبتاں دے کنڈے وچھا بھی آپ دیندا ہے، تے جداں ویکھے بندہ اوکھا پہ ہوندا ہے وت نال آپ رل کے گٹھڑی سر تے رکھا دیندا ہے، تے کامیابی دا ترا ہی بندے دے سر تے ہوندا ہے۔ ٹھیک ہے ٹھیک ہے، فرشتے بھی حیران ہن کہ بلیندا ہی نہیں پیا، حالانکہ اللہ کریم نو بولن دی ضرورت ہی نہیں۔ اس بنا دوتے جدا یار دی کنڈ سیاڑنی ہے اللہ، ایمان دی او کنڈ سیاڑ کے اللہ نے امداد کرنی ہے، ہن بولن دی ضرورت کیڑی ہے؟ انجے ہوندا میاں رات ڈھل گئی منا منا کے، ہوٹھ سک گئے بلا بلا کے، سونا بولیا تا وت بھی کوئی نہیں، جات مارس چمو لکا کے، کنڈے تھک گیا ہٹا ہٹا کے، سونا ول وچھیندا ہے چجا جاتے، ولو تڈے دھر آندا ہے نجا نجا کے، ول آپ ہٹیندا ہے چمو لکا کے۔ آ مصیبتاں دے کنڈے وچھیندا ہے تے آ وچھیندا ہے، مگر بندہ جڑے ویلے ہٹاون تے زور لیندا ہے ویدا راندا ہے، جے بندہ اوکھا پیا ہوندا ہے آپ رلے رل کے گٹھڑی سر تے چوا کے ٹور دیندا ہے۔ پر ایمان دی لاج تا رکھے نا بندہ۔ لوگ آتے ہوندے ہان میاں اے کم دین اللہ ادھار تے ہے، آتے اے بدلہ کدن ملنا ہے؟ قیامت اللہ دا لعنت آکھن والے دے منہ تے۔ اس ایمان دا فائدہ کیڑا جیندا بدلہ قیامت تورا کہنو مکئی دا پھلے جتنا ہی نہ چاہیے نا۔ ایمان جدو معیار تے تل وجے، مینوں اللہ ہون دی قسم ہے بندے نو موت نہیں دیندا، میں جے تڑیو دی منہ منگی ہر شے دینا، صرف تولنا باقی ہوندا ہے، تھوڑا جہا جانچ کر کے تے ہلاونا ہوندا ہے۔ جے بندہ اسے چی وٹ گیا ہے تے ایمان نو قابو ہو گیا ہے تے نتیجہ نکلدا ہے کہ ہر شے اللہ دے سامنے بچھا کے رکھ دیندا ہے کہ اللہ دی شکایت۔ بعض بندے آتے نا یار مرے دے ہاتھ تھگاں تے پمدا نہیں، دوئے نو بیٹھے تے سیندے ہوندے، اے دوئے دوتے ڈھیر بیٹھے تے سیندے ہوندے نے ایک بائے نو۔ ہاں کھلوارا اتنا ہویا باسا ڈھو ڈھو کے اٹھا دی کانڈی ٹوٹ گئی تے مکدے دا پتہ ہی نہیں لگا، پیرا ماریا پتہ نہیں کدے گیا۔ اللہ دا لعنت پوی، میری شکایت انہاں دے کو بیٹھا کرنا، کیونکہ جے برکت چاہیے تو میں چاہیے، ڈھیر نو تھوڑا کیتا تو میں کیتا ہے، کیڑے بنوائیے دے اگے بیٹھا میری شکایت کرنا ہے؟ نا مراد دے پوترا حیا ہویا تو رات دا گھٹ چا بھریا، جے تو صبر کریا یقین رکھ کے کہ جو کچھ کرن والا میرا مالک ہے، سوچیاں تو تینوں پتہ لگ ونجیا میں مالک دی بغاوت کیتی، اللہ میرے رزق چ تھوڑ پیدا کر دیتی، تے تو الٹا شکایت نو لگا بیٹھا۔
جی میں پینا پینے تے گوان کیا قیدی دے گو ٹھوٹا چائی کھلوتا ہوئے ہائے نانے دے گو انے اگو روونا تے اکھی دا بے وقوفا کیا قائم ایتھے کائنات چے جیندے ہاتھ چ مبدھی چھٹی دتی ہے حتیٰ کہ او جنہاں کولوں تو توید ودا لکھائی نہ انہاں دے بوئے تے کھوتی کائی نہیں بدھی کھلی آپ تے تو منگ پین کے ودے کھاندے تے اسا تے تیرے کولو منگی کدائیں کاشا نہیں تے بغیر منگے دے تو مگدا ونجے تے میں دیندا وئی نہ تے ماشاءاللہ کیڑی وجہ تو بدسن ہو گیا میرے کولو اللہ اللہ واپس والا آتے ہیں کہ نہیں لوگ یار تریا چوتھا سال ہے بہو ہیلے کیتن تے ہوتے کیتن منگیا خدا کولو پر ساڈی گل گتھر پئی کائی اللہ دا رسول دا ہاں انج کدائیں بندہ نہ آکھے آنا تا اللہ پاک ہون دیون دا ٹائم لئی آندا جی اگو اس بندے اتاول چکیتی ہے اللہ دی شکایت چکیتی اللہ ہون بجائے رحمت دے لعنت چ بھیجی اللہ اللہ توجہ کر مائی صاحبہ حضرت آسیہ آک رضوان اللہ عنہا اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نو اللہ کریم نے بڑی سکت ذوق نال قصہ سنا جائے حضرت آسیہ جڑے ویلے اے جواب دیتا ہے اس ویلے اس آکھیا فرعون نے تھوڑا جہا ٹھہر جاؤ خون وت بحال ہون دیو تے وت کٹے سائنس نو ہائے ہائے اس وقفے وچ مائی صاحبہ کہہ دیے رب ابن لی عندک ہائے ہائے اللہ جاندا ہے بے جھجک ہو کے انج پوتر پیو کولو نہیں منگدا عورت اپنے خامد کو نہیں منگ سکتی پھرا پھرا تو نہیں منگ سکتا جی میں بے جھجک ہو کے آسیہ خدا کو منگے تے بے جھجک کی تسو ایمان ایمان چونکہ سارے وجود دیاں لوئیاں وچ ہس گیا ہے تے چھپ گیا ہے اس واسطے جھجک کا ہی نہیں رہ گئی ہن انج دڑلے نال پہ منگ دیے تے اللہ وت فخر دے طور تے قرآن بنا کے دسیا ہے جو مومن اگر ہوے تے انج میرے نال حجت تو منگدا او نہ تھکے دیندا میں سبحان اللہ رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعمله ونجنی من القوم الظالمین سبحان اللہ او میرا اللہ توجہ ہے منگنی ویکھو مائی دی تے دیونی ویکھو الہی دی ایڈی نڈر ہو کے پہ منگدی کیوں جو اسے انڈٹھے دے پیچھے جو سارا وجود چھلنی کرائی پئی ہے رب ابن لی او میرا بدی چھٹی دا مالک او میرے دکھ سکھ دے ذمہ وارا ابن لی عندک میرا ایک گھر تک کھول آئی میری شاہی دتی بیٹھیاں جوانی لٹوائی کھلیاں تے سارے عیش تے نشاد دے پلنگ تے جھوٹے پی گھوڑے دے لٹوائی بیٹھیاں اپنا خاندان لٹوائی بیٹھیاں پورے دا پورا کنبت قبیلے نو پیچھا ہٹ کے کلے تیرے دروازے تے آئی بیٹھیاں اے میری پونجی آئی عصمت دے وال بھی تیرے دربار چ دتی بیٹھیاں او میرے حیا تے شرم دے ککھ بھی ننگے ہو گئے پر میں دڑکی نہیں کیوں جو تیرے نام تے دتی بیٹھیاں سارا کچھ میں دتا ہے اللہ تے دتا ہے تے تاوی میں ناراض نہیں جے تو بھی سے گل تے راضی ہے تے میں دیون تے راضی ہوئی ہوں پر ایک درخواست من جویں ایک گھر میرا لے آئی انجے ایک جگہ تا اپنے کولو بڑھا کے دے ابن لی عندک
لکا بیتن فی الجنہ اتھے ایو جئی جگہ تے بہشت چ بنا کے دے ایندا کا جتھے نت تینوں ویکھاں سبحان اللہ جتھے نت تینوں لوگاں نو اللہ پاک سڈنا دیہڑے قیامت دے او بارکا بہشتیاں لبیک او پھادیا ہوئی دے کٹھے ہو ونجو بازار لگدا پیا نے بہشت وچ سونیاں دا سردار محمد مختار آدھا ہے کناتا اللہ پاک لے سی چاہ بہشت دا ایک خاص ایریا چننا ہے اللہ پاک اتھے اللہ پاک اکسی سڈو سارے بہشتیاں نو آوئی سن اللہ فرماسی لے ہون تسائیں اتاں وکھیا ہے توجہ ہے اتاں وکھیا ہے جلے اتا ویک سن تا اللہ اپنے 70,000 جلال دا پردہ لہا کے تے آکسی لا ویک لے ہو آن ڈٹھی یاری لائی وتے ہو آج توڑیاں اے سکھائیں لہا چھوڑے نے آئے بندے راج کے ویک سن تے ویک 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 کے اللہ آکسی موڑ ویکھو اکھے اللہ سائیاں راج گئے آئے ہوں اللہ آکسی موڑ تساں راج گئے ہو اساں وکھاون تے جن کوئی نہیں رجے کیوں مال احد عنده من نعمت تجزا الا ابتغاء وجه ربه الاعلى والا سوف يرضى بلی میں لائی کھلاں برکا اپنا یرضا جل تو راضی ہو ویسے میں اس لے نقاب سٹے سا نکھا نہیں اے قیامت والے دیاڑے واہ آسیہ تیری قسمت قیامت تو پہلو پئی آتی ہے مینوں جھگا ہونے دے جو تے ادھر ہونے ویکھنا شروع کر دے مور اے نہیں جو اللہ پاک اگوں تاریخ دتی ہوئے یا اللہ منع کیتا ہوئے محمد پاک فرماندے او منگدی گئی ہے اللہ اس سے لے دیندا گیا حتیٰ کہ او جھگا وکھا چھوڑیا ہے سوجے نو ویکھ کے تے بجائے پیڑ ہون دے درد ہون دے مائی صاحبہ ہستی ہائی تے لوگ چھمکا مارن والے مریندے ہن اصل وہ مکان ڈٹھی پئی آئی جڑا مکان اللہ تو منگیا سو تے اللہ پاک نے وعدہ کیتا تے موقع تے دے چھوڑے نجنی من فرعون وعمله ونجنی من القوم الظالمین اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ فرما دے نص اللہ ان یزوجنیہا او لوگو کہیں پوچھے آؤ سی اللہ جانے یا رسول اللہ دنیا دے اندر تو دا خامد فرعون نالو رشتہ ٹوٹ گیا ہن او مائی او جئی مائی کہندے نصیب ہونی ہے اے دے شان علی مائی دا خامد وی کیویں کوئی عام ہو سکدا ہے جڑی اتنے پتھراں دیاں جھیلاں دے اندر جتنی چمکا دے اندر اپنے وجود دی تار تار چھلائی کھلیے ایہو جئی مائی نال پرنیونا تے شادی دا ہو ونجنا اے تے ساڈے عقل وچ نہیں پیاندا جو اے جوڑ دا کون بندہ ہو سی اللہ دا رسول دا مسکرا کے اصل اللہ ان یزوجنیا امید دڑے قیامت دے میرا تے او دا نکاح اللہ پاک کر دے اے جوڑا اے ملنا ہے جنت دے اندر مزہ تو سے لے ہونا ہے حضرت مائی خدیجۃ الکبری حیران ہو سی عائشہ صدیقہ حیران ہو سی ام حبیبہ حیران ہو سی حضرت زینب حیران ہو سی او جیندے بسترے دے اوتے نہیں جیندا نکاح محمد نال اسمان تے اللہ پاک کیتا ہے اتھوں دی بیوی بنی ہوئی جڑے مائی آسیہ محمد کریم دا بستر وچھائندے ودی ہو سی اللہ پاک اکسی تسائیں بڑے اونچے شان دیاں ہو مگر کے کرائیں اس آسیہ دے مٹ دا بندہ دعا کوئی نہ سوا محمد بلے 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 کئی سمجھ آندی پئی نے او زمین تے منگدی گئی ہے مومنہ عورت عرش برین تے دیندا گیا ہے تاریخاں نے صدیتیاں ڈیٹا نے صدیتیاں اللہ کریم فرماندا ہے یہ ایمان نال انجے چ نبھاویں بندہ مینوں اللہ پاک دی قسم ہے کذالک ننجل
مومنین میرا وعدہ ہے قوم دا جتنا ہی نکما بندہ ہوئے جے دل چ ایمان ہے جویں میں اودی سن کے قبول کریندا گیا زمین تے او مگدا نہ تھکے تے میں جھولیاں بھر کے دیندا نہیں تھا اللہ اکبر ایمان ہے کہ عشاء ہے انجے نا ایمان یہ دسنا ہے نا اور بغیر